تو کیویں پڑھیا میں کیویں پڑھا بڑھڑا کیویں پڑھیا جوان کیویں پڑھیا بچہ کیویں پڑھیا اے سارے دا سارا جلال آئی اللہ پاک فرمائے میرے سونے نبی دے امتیوں پریشان کیوں تھیں دے وے فرمایا کہ میں قرآن کو آمنہ دلال دے ہوتے نازل کر کے آمنہ دلال اپنی رحمت والی زبان دے نال پڑھدا ویسی میں ہی جلال کو جمال دے نال تبدیل کر چھڑے سا تے آمنہ دلال نے جس وقت پڑھے آکھنا سبحان اللہ کیا منظر ہو سی آج قاری صاحب کوئی قاری قرآن مجید کو اپنے دل دے نال صاحب دل تے صاحب ذوق قاری صاحب قرآن دی تلاوت کرے اللہ دی قسم جسم دے ہوتے وال کھڑے تھی ویندن رونگٹے کھڑے ہو ویندن او کیا منظر ہو سی جلے رب دا کلام ہو سی تے آمنہ دلال تلاوت کریں دا ہو سی کیا منظر ہو سی جلے میرا محبوب قرآن پڑھدا ہو سی تے اگو سنن والے ابو بکر صدیق تے فاروق اعظم جیاں جوان ہو سے کیا منظر ہو سی جلے گھر دے اندر میرا سونا محبوب قرآن پڑھدا ہو سی اگو سنن والی عائشہ صدیقہ ہو سی اگو سنن والی سیدہ فاطمہ الزہرا ہو سی میرے بھراو دوستو بزرگو اللہ پاک دی بہت بڑی کرم نوازی ہے اللہ پاک دی بڑی مہربانی ہے اللہ پاک نے ایک کتاب اسا کو عطا کی دیے فرمایا کہ تساں بے وضو پڑھو اندہ الگ ثواب مل سی وضو کر کے پڑھو اندہ الگ ثواب مل سی نماز دے اندر بہے کے پڑھو الگ ثواب مل سی نماز دے اندر کھڑے ہو کے پڑھو الگ ثواب مل سی رمضان تو علاوہ پڑھو الگ ثواب مل سی رمضان دے اندر پڑھو الگ ثواب مل سی اور میاں قرآن مجید دا صرف پڑھنا ثواب نہیں وی قرآن تا او کلام ہے جیندہ پڑھنا بھی ثواب ہے جیندہ سننا بھی ثواب ہے جیندہ دیکھنا بھی ثواب ہے ای واسطے فرشتہ آکھائی جس وقت اللہ پاک نے حال آدم علیہ السلام کو نہیں بنایا حال مخلوق بڑی نہ ہی تے اللہ پاک نے قرآن مجید دی تلاوت کی دیئے فرشتہ دے سامنے اللہ پاک نے تلاوت کی دیئے نا فرشتے آکھن لگے اللہ سیاں کتنے خوش نصیب ہو سن او زبانہ جنہ دی زبان دوتے ایک کلام ہو سی واہ میرا اللہ او لوگ جرے قرآن پڑھ سکتے ہیں اے خوشخبری انہاں دے واسطے تہے او تا خوش نصیب ان اللہ سیاں جرے قرآن مجید پڑھ نہیں سکتے صرف سن سکتے نا والا فرشتے دوجے نمبر دوتے آکھن لگے کتنے خوش نصیب ہو سن او کان جرے قرآن مجید دی تلاوت دے کو لذت حاصل کرے سینا والا دل دے اندر خیال آمن لگویں دے اللہ سیاں جرا قرآن دا حافظ بنے اس دے واسطے کیا ہے فرشتے تریجے نمبر دوتے آگھن لگن اللہ سیاں کتنے خوش نصیب ہو سن او دل جنہ دل دے اندر قرآن مجید محفوظ تھی سی سنو میرے بھائیو دوستو بزرگو اللہ پاک نے قرآن مجید دے اندر عزت رکھیے عظمت رکھیے میاں جرا آدمی قرآن مجید کو سینے دے نال لے دا گئے اللہ پاک کو دنیا دے اندر بھی کامیاب کر دیتا تے آخرت دے اندر بھی کامیاب تھی ویسی سنو میرے بھائیو دوستو بزرگو قرآن مجید کو سینے دے نال لامن والا بلوچ دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے مولانا عبدالشکور دین پوری رحمت اللہ علیہ بنا دیتے میاں پٹھان دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے مفتی محمود بنا دیتے اور میرے بھائیو دوستو بزرگو نئی دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے مفتی ہند حضرت مولانا مفتی کفایت اللہ دہلوی بنا دیتا میاں موچی دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے شیخ الحدیث مولانا عبداللہ سہوال والا بنا دیتا میاں ارائیں دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے امام المناظرین حضرت علامہ
عبد ستار صاحب تونسوی بنا دیتا میاں سکھ دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے امام الاولیاء حضرت مولانا احمد علی لاہوری بنا دیتا میاں سوراخی دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے امیر عظیمت مولانا حق نواز جھنگوی بنا دیتا میاں سید دا پتر آیا قرآن کو سینے دے نال لایا اللہ پاک نے امیر شریعت حضرت سید عطا اللہ شاہ بخاری بنا دیتا واہ میرا اللہ بخاری صاحب جیل دے اندر قید تھے بیٹے نا جل تہجد دے ٹائم تھیندے اللہ والاں دی عادت ہوندی اللہ والے بستراں دے تے آرام نہیں کریں دے اللہ والے بستر کو چھوڑ کے اللہ دے سامنے کھڑے ہووے نے نا بخاری صاحب رحمت اللہ علیہ تہجد دے ٹائم وضو کریں دے نماز پڑھن شروع تھی ویندے نا اللہ پاک نے ایمان والا دے اپنے بنداں دے صفات بیان کریں دے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما ذرا محبت لاکھو نا سبحان اللہ والذین یبیتون لربهم سجدا وقیاما حضرت بخاری صاحب رحمت اللہ تعالی علیہ تہجد دے اندر قرآن مجید دی تلاوت شروع کر دیتی ہے ایویں قیام جو کیتے نے تے اللہ اکبر آ کے ثنا پڑھ کے پڑھ دے بین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم میں سورہ فاتحہ ختم تھی دیئے تے یاسین شریف دی تلاوت شروع کر دینے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم بخاری صاحبی میں تلاوت کرے دے ویندن قرآن مجید کو ذوق دے اندر پڑھ دے ویندن یہاں تک کہ ہندو آئے کھڑو دین قرآن مجید سن دے کھڑو دین میاں انگریز سپرنٹینڈنٹ آیا کھڑو دے حضرت بخاری صاحب رحمت اللہ علیہ نماز دے گول فارے تھینن سلام پھرین دین سپرنٹینڈنٹ بھج دے دے آویں دے آگے آکھن لگویں دے او بخاریا میں ہربانی کر قرآن دی تلاوت کو روک دے اللہ دی قسم جتنے بھی جیل دے لوگ بارکاں دے اندر بیان او سارے ای بارک دے جنگلاں دے نال ایویں لٹکے کھڑوتے ہیں جیویں درخت دے نال پھل لٹکے کھڑوتے ہوندے نا قرآن دی تلاوت سن دے کھڑوتے ہیں میرے بھراو دوستو بزرگو قرآن مجید عظمت والی کتاب ہے ایمان سے اللہ پاک نے فرمایا نا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ او لوگو یہ قرآن کو نازل اسا کیتے اللہ پاک فرمائے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ یہ قرآن دی حفاظت بھی اسا آپ کرے زو بڑی دنیا زور لائے کہ قرآن ختم تھی ونجے قرآن والے ختم تھی ونجے دینی مدارس ختم تھی ونجے ختم تھائیں انشاءاللہ قیامت تک ختم نہ تھی سن کیوں اس واسطے کہ جب قرآن دی حفاظت دی ذمہ داری اللہ آپ چاہیے تو ظاہر گال ہے کہ قرآن دی حفاظت واسطے افراد تا اللہ پیدا کرنے نا اللہ پاک جلے افراد پیدا کرے سے نہ ہی قرآن کو کوئی مٹا سکتے نہ قرآن والا کو کوئی مٹا سکتے صرف گزشتہ سال دے اندر قرآن مجید دے حفظ دا امتحان جنہ بچہ نے دیتے انہ دی تعداد 70,000 دے قریب ہے جنہ صرف پچھلے سال وفاق دیتا جنہ قرآن مجید دا حفظ دا امتحان دیتے انہ دی تعداد 70,000
ہر سال پاکستان دے اندر 70,000 تا وفاق دے نال امتحان دے والے بچے ہیں، اور اس تو علاوہ جڑے بچے ہو سن میاں جتھاں ہر سال 1,00,000 بچہ تے بچی قرآن دے حافظ تھی وین او کو کوئی ختم کر سکدے؟ جیری شاید تو تے میں ذمہ واری چاہوں جا اساں بڑے مطمئن ہوندے ہیں اگر کوئی غلطی تھی گئی ہے کوئی کیس تھی گئے تے کہیں وڈے ایم این اے تے ایم پی اے صاحب آکھے جا ضلعی ناظم صاحب آکھے جا سنا پریشان کیوں تھی نے کہ کیس جانے تے میں جانا میاں جلے ایم این اے تے ایم پی اے جلے کیس دی ذمہ داری گھنے جا اسا پھولے نہ سمان دے تے جرے قرآن دی حفاظت دی ذمہ داری خود خدا گھنے او کو کون مٹا سکدے؟ کوئی ختم نہیں کر سکتا۔ تاتاری ہی فتنہ نکتھائی تاتاری بغداد دے اندر تاتاری فتنے دے زمانے دے اندر قرآن مجید دے جتنے نسخے ہیں سارے نسخہ کو چوا کے دریا دے اندر سٹ دیتا گیا، یہاں تک کہ دریائے نیل دا پانی بجائے سفید ہومن دے سیاہ تھی کہ وامن لگ گیا۔ قرآن مجید دے اتنے نسخے پانی تے دریا دے اندر سٹ دیتے گئے کہ انہاں دی وجہ کو جے پل بڑھ دے پل نما بڑھ گئے، اور ایک چھوٹا جتنا بچہ جے دی عمر 7 سال دے قریب ہے او آکھڑتا انہاں تاتاریاں کو آکھن لگیا تسا اپنے اعتبار نال مطمئن کھڑوتے ہو سو جو اسا قرآن مجید دے نسخہ کو دریائے برد کر چھوڑے سے آدھے تسا ای قرآن کو تا ختم کر چھوڑے، لیکن جرا سینے دے اندر الحمدللہ کے والناس دی سین تک ایمیں چمکدا کھڑوتے جیمیں 24 دا چن چمکدا کھڑوتا ہوئے، ای کو کون بیٹے سی؟ حضرت مولانا عبدالشکور دین پوری رحمت اللہ علیہ فرمینے ہیں میں گیا ہندوستان دے اندر 12 بنکی دے اندر 12 بنکی دے وچ حضرت فرمینے میں بیان کیتا تے بیان دے بعد چھوٹے چھوٹے بچے میرے سامنے گھینیں حضرت انہاں دی دستار بندی کرنی ہے، چھوٹے بچیاں گھینیں انہاں دی دوپٹہ پوشی کرنی ہے۔ میں دیکھ کے حیران تھیا میں کہ انہاں ناظر قرآن ختم کی دے یا حفظ قرآن ختم کی دے؟ قاری صاحب آکھن لگن حضرت صاحب انہاں الحمدللہ کے والناس تک پورا قرآن حفظ کر چھوڑے، جیری جہاد تھوڑا دل لا کے تو سب کچھ دے ونجو جتھو دل آکھنے تو سب پوچھ دے ونجو 6 سال دا بچہ تے بچی تھوڑا قرآن سنے دے ویسے یہ حفاظت ای کو اللہ فرمائے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ پاک نے فرمائے قرآن کو نازل بھی ایسا کیتے یہ قرآن دی حفاظت بھی ایسا آپ کرے زوں۔ سنو میرے بھائیو دوستو بزرگو میں ذرا قرآن کو پوچھن لگیا میں کہ قرآن اے تدسات کو نازل کہیں کیتے؟ قرآن جواب دے اندر بیا دے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ میں کو نازل کرنے والا رب العالمین ہے۔ میں قرآن دے کول پوچھیو قرآن تے کو گھن آون والا کون ہے؟ قرآن جواب دے دے نزل بالروح الامین۔ میں کو گھن آون والا حضرت جبرائیل علیہ السلام ہے۔ میں قرآن کو پوچھے میں کہ قرآن اے دسا حضرت جبرائیل دے کیا صفات ہیں؟ قرآن جواب پیا دے دے انہو لقول رسول کریم ذی قوت عند ذی العرش مکین مطاع ثم امین۔ اللہ پاک نے حضرت جبرائیل علیہ السلام دے صفات ذکر کر دیتے ہیں۔ میں پوچھے میں کہ او قرآن تو نازل کہہ دے ہوتے ہیں؟ قرآن جواب دے دے علی قلبک لتکون من المنذرین۔ میں محمد صلی اللہ علیہ وسلم دے سینے مبارک دے ہوتے نازل کی دے۔ میں قرآن کو پوچھے میں کہ قرآن اے دسا تیرا نام کیا ہے؟ قرآن جواب دے دے بل ہوا قرآن مجید
میں قرآن کول پوچھے میں کہ قرآن نبی علیہ السلام دے سینے دے تے آون کول پہلے تو کیری جہاد تے آویں قرآن جواب دے دے فی لوح محفوظ اس تو پہلے میں لوح محفوظ دے اندر ہم سنو میرے بھائی اور دوستو بزرگوں میں عرض بیا کرنا قرآن مجید بڑی عظمت والی کتاب ہے جندہ تعلق قرآن دے نال بن گئے اللہ پاک نے کو عزت دے دیتی اللہ پاک نے کو عظمت دے دیتی اللہ پاک نے کو رفعت دے دیتی اللہ پاک نے کو تقدس دے دیتے میاں قرآن مجید دا حافظ تھی گئے اگر غریب قوم دے نال تعلق رکھن والا ہوندے بڑے بڑے امیر لوگ لینڈ لارڈ قسم دے لوگ لکھ پتی کروڑ پتی پچھو کھڑوتے ہوندے دا غریب دا بچہ مسلح تے کھڑوتا ہوندے سارے امیر کبیر تے وزیر قسم دے لوگ پچھو کھڑوتے ہوندے نا یہاں تک کہ صدر بھی پچھو کھڑوتا ہوندے او بچہ جرا قرآن مجید دا حافظ ہوندے مسلح رسول دے ہوتے کھاڑ کے اللہ پاک دے قرآن دی تلاوت کریں دا کھڑوتا ہوندے میاں قرآن مجید دا او عظمت والی کتاب ہے یہ دنیا دے اندر دا عزت مل دی بھی مل دیئے لیکن جلے قبر دے اندر آدمی ویزی قبر دے اندر یہ قرآن مجید ہکلو جوان دی شکل دے اندر آوے سی قرآن مجید آکے کو تسلیاں دیوان شروع تھی ویسی ایک کو دلاسے دیوان شروع تھی ویسی ایک کو بہلاوان شروع تھی ویسی ایک قبر دے اندر ونجان والا آدمی ہوتے کل پوچھدا پیاؤ جی میاں تو کون ہے میں کو اپنے رشتہ دار بھی چھوڑ گئے بھرا بھی چھوڑ گئے میں کو اپنی اولاد بھی چھوڑ گئی ہے میری ساری زندگی دی سنگت بیوی بھی چھوڑ گئی ہے میں کو اپنے چھوڑ گئے تو کون ہے میں تے کو سنان داوینا تو میرے نال اتنی ہمدردی بیا کرے نے قرآن جواب دے زی میاں میں او قرآن مجید جیندی ڈیہی کوئی تلاوت کریں دا ہمیں تے جیندی رات کوئی تلاوت کریں دا ہمیں میں او قرآن مجید والی قرآن مجید قیامت دی ریوہار بھی کم آسیا میاں قرآن مجید قیامت دی ریوہار ایو جیاں کم آسیا جلے سارے لوگ پریشانی دے عالم دے اندر کھڑوتے ہو سے نا نفسا نفسی دا عالم ہو سی اور سورہ سوا نیزے جوتے آیا کھڑوتا ہو سی سارے لوگ پریشان کھڑوتے ہو سے نا اور اے میدان مشہر دے اندر لوگ دیکھ سے سامنے دو آدمیاں دے پیسن مرد عورت پیان دے حسین انہاں دے سیر دے ہوتے ہی جی نورانی تاج رکھایا ہو سی جن دی روشنی سورج دی روشنی کل بھی زیادی ہو سی اے لوگ دے کیا کھان لگ ویسین میاں اے خوش نصیب کوئی نبی آدھے پائے حسین کوئی شہید آدھے پائے حسین کوئی صدیق تے ولی آدھے پائے حسین جواب دے من والا جواب دے کیا کسی میاں اے نہ کوئی نبی آدھے پین نہ شہید آدھے پین نہ ولی آدھے پین فرمایا اے مرد عورت او دے پین جنہ دنیا دے اندر اپنے بچے کو قرآن مجید دا حافظ بنا چھوڑائی یہ وہ لوگ آدھے پین جنہ قرآن دا حافظ بنایا آئی تے حافظ قرآن کو حکم تھی سی اقرأ ورتق ورتل کما ترتل فی الدنیا اور قاری صاحبہ آپ پڑھتا ونج اقرأ پڑھتا ون ورتق ورتل کما کنتا ترتل فی الدنیا فرمایا کہ ایویں پڑھتا ون ٹھہر ٹھہر کے جی میں دنیا دے اندر پڑھتا میں جیری جھاد ہوتے وناز دی سین ختم تھی سی اتھائیں تیرا مقام ہو سی ہاں قرآن تا عزت رہ دے قرآن تا عظمت رہ دے اسا اگر قرآن دے نال اپنا تعلق بڑھا گھنو اللہ دی قسم اسا بھی بے قیمت نہ راسوں اسا بھی قیمتی بڑھ ویسوں عمر کا تھکتا نہیں وے گئے جی جمعہ دی نماز 3:15 بجے تک تھی دیئے کتنے تک تھی دیئے 3:15 تک ٹائم ہے تھی دیئے ہون 2:15 تھی دے پین اگر تسا گھڑیاں تو دیکھو تو میں باس کرے نا جی اگر ولا گھڑیاں تو دیکھو بھی مولی کرلے باس کرے سی میں ہون باس کرے نا جو اگر گھڑیاں تو نہ دیکھو تو میں 5-7 منٹ لگا بجا ذرا محبت نہ رکھو سبحان اللہ ایک قرآن رب دا
اعلیٰ کتابیں پڑھ کے سنایا مدنی جناب. ذرا ہوں تاکو نا سبحان اللہ. اے قرآن رب دا اعلیٰ کتابیں پڑھ کے سنایا مدنی جناب. قرآن رب دا پڑھتا تو جاویں جنت سیڑھیاں تے چڑھدا تو جاویں چڑھدا تو جاویں. آج تیرا نا کوئی آج تیرا نا کوئی حساب و کتاب پڑھ کے سنایا مدنی جناب. قرآن رب دا اعلیٰ کتاب پڑھ کے سنایا مدنی جناب. ایمیں ہے یا نہیں؟ ایمیں ہے نا مارکا. قرآن ایسی کتاب ان کا کوئی مقابلہ ہی کو نہیں. قرآن رب دا بڑیا عمر ہے اسلام لایا چھوڑا کفر ہے چھوڑا کفر ہے. تو تا نبی نے دیتے القاب پڑھ کے سنایا مدنی جناب. سنو میرے بھائیو دوستو بزرگو اگر میں ترتیب دنال دساونا شروع تھی ونیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے قرآن مجید دی تلاوت کس انداز دے اندر کی دیئے. وال سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ قرآن مجید دی تلاوت کس انداز دے اندر کی دیئے. وال سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے قرآن مجید دی تلاوت کس انداز دے اندر کی دیئے. ہن قریب دے اندر 18 ذوالحجہ گزریے. 18 ذوالحجہ دے ہوتے جمعے دی روایت ہے 35 ہجری 18 ذوالحجہ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے. او میرے بھائیو دوستو بزرگو آج پوری دنیا ای گال کو سنان دیئے جو حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر شہید تیان. میاں اللہ دی قسم نواسے رسول بھی سارے ایمان ہے. میرے محبوب دے صحابہ بھی برحق دے میرے محبوب دی اہل بیت بھی برحق. نبی پاک علیہ السلام دے نواسہ دے اسا خادم ہیں. نبی علیہ السلام دی بنات دے اسا خادم ہیں. نبی دی ازواج دے اسا خادم ہیں. نبی دی اولاد دے اسا خادم ہیں. نبی دے اصحاب دے اسا خادم دے نوکر ہیں. ذرا توجہ دے نال سنا میرا بھائیا. حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دا بلویاں نے پانی بند کر دیتا روٹی بند کر دیتی ہے. یہاں تک کہ ہک دیوار گزر ویندی ہے دو دیوارا گزر ویندین ترے دیوارا گزر ویندین. کئی دیوارا گزرن تو بعد حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دی چھت تے کھڑے ہو کے آواز مار کے آدین او بلویو تھا کو حیا نہیں آدھا تھا کو شرم نہیں آدھا. او کنویں دے کول میں کو پانی نیوے بیوانے دے جیرے کنویں دے متعلق میرے محبوب نے فرمایا جیرا آدمی ایک کنواں خرید کے دے سی میں محمد جنت دا ضامن بنوے سا آدھن میں ون کے پیسے دے دیتے ہیں. نبی علیہ السلام نے وہ کنواں خرید کر کے مسلمانہ دوتے وقف کر کے فرمانے کہ عثمان دوتے جنت واجب تھی گئی ہے.
اور میرے بھائیو دوستو بزرگو، حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی روٹی باندے پانی باندے یہاں تک کہ کئی دیوارہ گزرن تو بعد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آدین آکے حضرت عثمان بن عفان کو آکھان لگن، او عثمان کیا تے کو بھوک نہیں لگ دی، پیاس نہیں لگ دی؟ حضرت بھوک بھی لگ دیئے، پیاس بھی لگ دیئے۔ حضرت آکھان لگن وال کیا کریں دے وے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمائے جلے بھوک لگ دیئے نماز پڑھتا رہے وے نا، جلے پیاس لگ دیئے قرآن دی تلاوت شروع کر دینا۔ نماز پڑھدا بھوک ختم تھی ویندی ہے، قرآن دی تلاوت کرے نا تے پیاس ختم تھی ویندی ہے۔ 40 دیوار تک ای مظلوم دا پانی بند کر کے رکھا ویندے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ویندے وان کے اپنے پتروں کو آدن حسن تے حسین ونجو چاچے عثمان دے گھر دے نال وان کے پارا دیو، حضرت عثمان کو بلوئی نقصان نہ پہنچا ونجن۔ لوگ ودے آدن انہاں دی آپس دے اندر محبت کو نائی، صحابہ تے آل بیت دی دشمنی ہے، میاں اللہ دی قسم جرائے گال آدھے صحابہ تے اہل بیت دی دشمنی ہے، چٹا کوڑ مریدہ کھڑو دے اے صحابہ تے اہل بیت دی آپس دے اندر محبت دے وے۔ حضرت علی دے نوجوان پترین حسن حسین جنتی جوانہ دے سردارین تے حضرت عثمان دے گھر دا پہرا دے دے کھڑو تے اے محبت ہے، دشمنی ہے، اے محبت ہے نا، اے محبت ہے۔ حضرات صحابہ تے اہل بیت دی محبت رے، یہاں تک کہ بلوئی آدینا گھر دی پچھاوڑی دے کول داخل تھی دینا آکے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے تشدد کرنا شروع کر دیتا۔ جس وقت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کو آکے مارن شروع تھا، اوہلے بھی حضرت عثمان دے سامنے اللہ دا قرآن کھلا پی آئی، اوہلے اللہ دے قرآن دی تلاوت بیٹھے کریں دیا۔ جمعہ دی دیوار آئی، سویرے نماز جو پڑھیے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اپنی بیوی کو آکھے بی بی نیلا فرمایا کہ میرے واسطے ستھرے کپڑے کٹو جا، ستھرے کپڑے کٹے گئے اور فرمایا کہ پجامہ میں کچھ جا دیو۔ حضرت نے پجامہ پاتے، پجامہ پا کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن مجید دی تلاوت دے اندر مصروف تھی من لگے۔ بیوی پوچھن لگی عثمان کتنے دیوارہ تھی گئے؟ بھوک تے پیاس دی حالت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھلن لگ گئے۔ بیوی پوچھ دیئے حضرت کھل دے کیوں پائے ہوئے؟ فرمایا کہ تھوڑی دیر پہلے سونے محبوب دی زیارت تھئی ہے، تھوڑی دیر پہلے سونے محبوب دی خواب دے اندر زیارت تھئی ہے۔ حضور نے فرمایا عثمان آج 40ویں دیوار دا جیرا روزہ رکھی بیٹھے، فرمایا اے روزہ دنیا دے اندر نہیں، میں محمد دسترخوان دوتے حوض کوثر دوتے افطار کرے سے۔ فرمایا کہ میں تیاری کی تھی بیٹا حوض کوثر دوتے وان کے روزہ کھلے سو۔ میں عرض پیا کرے نا اولے بھی حضرت عثمان کے بیٹھے پڑھ دیان قرآن دی تلاوت پائے کریں دیان۔ تیرے کول میرے کول جو قرآن پہنچے تے قرآن بڑی محنت مشقت دے نال پہنچے۔ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ قرآن مجید دی تلاوت بیٹھے کرنے پہلے سپارے دے آخری صفحے دے ہوتے گئے ودیان تے اٹھیں آکے ظالم جو حملہ کریں دے آکے تیر تلوار دے برچھا جو مریں دے حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے جسم دے گول جرا خور نگ دے او قرآن مجید دے آخری پہلے سپارے دے آخری صفحے دے ہوتے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ ان آیات کریمہ دے ہوتے قرآن مجید دے ہوتے اے خون وے دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے قرآن کو سینے دے نال لا کے ہمیشہ واسطے قرآن دے نال یاری پکی کر چھوڑیے۔ حضرت عثمان نے قرآن کو سینے دے نال لایا، یہ واسطے فرمایا کہ جتھا عثمان ہے اتھا قرآن ہے، جن دے کول عثمان نہیں ان دے کول قرآن نہیں، جن دے کول عثمان ہے ان دے کول قرآن ہے۔ حضرت سیدنا عثمان بن عفان بھی قرآن دی تلاوت، یہ واسطے سارے صحابہ سارے اکھیاں دا نوری آکھو چا سارے صحابہ سارے اکھیاں دا تے سارے اہل بیت بھی سارے اکھیاں دا۔ اہل سنت والجماعت دا عقیدہ پکا جا میرا مسلمان بھرا، اہل سنت والجماعت اے جلسہ دا مقصد اے ہوں دے
جو اسا کوئی نو کوئی دینی گال پکا گھنو اہل سنت والجماعت دا عقیدہ ہی بھی ایو جیاں اللہ سونا عقیدہ تا عقیدے فرمایا کہ جیری آنکھ نے نبی علیہ السلام کو ایمان دی حالت دے نال دیکھ گھدا تے وال ایمان دی حالت دے ہوتے انتقال تھی گیا. اللہ دی قسم ساری دنیا دے علماء اکٹھے تھی وین, ساری دنیا دے اولیاء اکٹھے تھی وین, ساری دنیا دے حفاظ اکٹھے تھی وین, ساری دنیا دے عباد اکٹھے تھی وین, ساری دنیا دے زہاد اکٹھے تھی وین, ساری دنیا دے نیک اکٹھے تھی وین, ساری دنیا دے غوث کتب ابدال انہاں کو ہک پاسے کار دیتا ونجے تے جیری نظر نے آمنہ دے لال کو ڈٹھے اللہ دی قسم کر کے پیادا میرا اور میرے اکابرین علماء دیوبند یہ عقیدہ ہے انہاں سارا دے شان تے مقام گھاٹے محمد دے صحابی دے شان سارا تو وعدے یہ ہے یا نہیں؟ سونے نبی دے صحابی دے شان ساری دنیا بعد والی ایک صحابی دا مقابلہ نہیں کر سکتے. کیوں نہیں کر سکتے؟ اس واسطے کہ یہ دنیا والے جتنے بھی لوگ انہاں سارا دے کول او نظر کو نہیں جیری نظر نے آمنہ دے لال کو رٹھائی. صحابی کول او نظر کھڑوتی ہے, صحابی کول او نظر کھڑوتی ہے جس نظر دے نال او آمنہ دے لال کو رٹھائی. ٹائم بھی تھوڑا ہے تے گالی بہت سارے ہیں تو سمجھے کو سدہ ایسے ٹائم دوتے ہیں جو بھئی مولی صاحب پاسے میں لازہ خان بیان چا کرے تے بس چا کرے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آخری گال, حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جس وقت انہوں کو تکلیف دے دے پیان کافر مرے دے پیان حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نبی علیہ السلام دا جو گزر تھیا حضور علیہ السلام ڈٹھا بلال کو بڑی تکلیف دے دے پہن, بلال کو بڑی تکلیف دے دے پہن. نبی علیہ السلام گئے ون کے فرمانے ابو بکر بلال کو بڑی تکلیف مل دی پئی ہے ون بلال کو تو آزاد کروا جا. حضرت ابو بکر صدیق حضرت بلال دے کول آیا. جس وقت آئین حضرت ابو بکر صدیق کیا دے دیں حضرت بلال رضی اللہ عنہ دھوپ دے ہوتے لیٹے پہن اور سینے دے ہوتے پتھر دی چٹان رکھی پہن ہل نہیں سکتے. حضرت بلال نے اکھیاں بند کیتے ہیں, ذرا توجہ, حضرت بلال نے اکھیاں بند کیتے ہیں اور حضرت ابو بکر صدیق آواز مار گیا کہ بلال آواز جو سنیے. حضرت بلال اکھیاں کھولے پر میں اکھیاں کیوں بند کیتی پہ؟ حضرت بلال نے کیدا سونا جواب دیتے. حضرت بلال فرمائے کہ انہاں اکھیاں دے نال میں ادا اگر دیدار کرا تو آمنہ دلال دا دیدار کرا, بس میرے تو کافر کھڑوتے ہیں میں برداشت نہ کریں دا جو میرے اکھیاں دے ہوتے یہ سامنے کھڑوتے ہیں تو میں نہ کو دیکھا. اور حضرت بلال کیری گالا کیے, حضرت بلال نے حضرت ابو بکر کو آکے ابو بکر تھوڑا جہاں میرے قریب تھیا جھکا تھیا آپ تو اٹھی نہیں سکتے. حضرت ابو بکر صدیق جھکے تھی گئے جلے جھکے تھیں حضرت بلال نے حضرت ابو بکر دے ای میں رخساراں دے ہوتے ہاتھ رکھ کے حضرت بلال نے حضرت ابو بکر صدیق دے اکھیاں دا بوسا کیتا, اکھیاں دا بوسا کیتا تے حضرت ابو بکر پوچھا لگیا بلال بڑے پیار دے نال بوسا کیتی خیر ہے. حضرت بلال کیرا جواب دیتے؟ حضرت بلال فرمائے صدیق میں انہوں اکھیاں دا بوسا کیوں نہ گھینا جیرے اکھیاں ہون آمنہ دلال دی زیارت کر کے آدھے پہ, میں انہوں اکھیاں دا میں کیوں بوسا نہ گھینا جنہ ہون حضور سائیں دا دیدار کی دے. صحابی کل او اکھ موجود ہے جیری پوری دنیا کل اکھ موجود کو نہیں. شیخ عبدالقادر جیلانی